السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تقریر آپ ہمارے یوٹیوب چینل اقرا وائس سے سن رہے ہیں۔ اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے یوٹیوب چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں۔ اقرا وائس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واوانی سیو سونا واوانی واوا سیو سونا عربی رسول نی جنوں دربار خاص قرب حضور نی ناد ادائیں جس دیاں ہویاں مقبول نی سبنا تھی جس دی سبنا تھی اللہ جس دی شان بنائی اے چٹھی آسمانوں احمد سرور نو آئی ایو جے احمد جیڑا مکے وچ آیا اے ایو جے احمد جیڑا مکے وچ آیا جے باپ عبداللہ مائی آمنا جایا جے جس دی رسالت سارا جگ سوایا جے بتاں نے کلمہ پڑھیا دتی گواہی اے چٹھی آسمانوں احمد سرور نو آئی اے چٹھی آسمانی جس دا نام قرآن جی ہاتھ جبریل جیڑا اے چٹھی آسمانی جس دا نام قرآن جی کلن والا اے دا رب رحمان جی ہاتھ جبریل جیڑا چٹھی رسان جی لوہے محفوظ وچوں بھیجی الہیہ ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو سیاہیاں نے دل دیاں کون جی لانجا پڑھیا ایک حرف دیاں کنیاں نیکیاں مل دیاں نے تے سسی پنو پڑھیا کنیاں مل دیاں نے اور دنیا دی کوئی ایسی کتاب نہیں جدا ایک حرف پڑھو 10 نیکیاں مل اللہ ذل جلال دی قسم اے واحد قرآن اللہ دی کتاب ہے ایک حرف پڑھو تے نیکیاں 10 مل لگی یہ تا ماہ رمضان چنے نا یہ تا ماہ رمضان تو اگے پیچھے نے نا ماہ رمضان چ کنیاں مل گیا ایک حرف دیا 70 آپ دیکھو اسی پڑھ لے ہیں بسم اللہ الرحمن الرحیم پڑھو گا تسی سارے جنے ماشاءاللہ ویکھو جس تک نظر پیاری مجمع ہی نظر آ رہا ہے دعا کرو اللہ نظر بد کو محفوظ فرمان ہے پر میرے بھراواں کسر کوئی نہیں چھڈی کوئی آندا ہے ایتھے بمب رکھیا جائے گا مینوں لوگ کری ٹیلی فون کرن پوچھن جی سانو اطلاع ملی نہ جا جے بمب رکھیا جائے گا کوئی آندا ہے عمرے سے کیا چلا ہے کوئی آندا ہے جناب اج دے استاد نے آنا سی لہذا انہیں جمعہ نہیں پڑھانا اطلاعاں نے پر اللہ پاک دی نظر کرم ہونی چاہیے دیکھو جتوں تک نظر جاریاں نے مجمع ہی مجمع ہے اللہ جڑے بزرگ دوست میریاں بھیناں اے جمعہ پڑھ لیا ہے نے سبنا دانا قبول فرمانا ہے اللہ تو پہ بیٹھے نے تو قبراں ایئر کنڈیشن بنا دے گی اللہ ہن بسم اللہ تسی پڑھی ہے نا لو میں تانوں آپ ہی دس دینا بسم اللہ الرحمن الرحیم دے 19 حرف نے کنے حرف نے 19 حرف نے یہ پڑھنی تو پہندی ہے نا روٹی کھان لگے ہاں پانی پین لگے ہاں دودھ پین لگے ہاں چائے پین لگے ہاں ہر کام کر لگے ہاں پڑھنی پہندی ہے نا کہ حکا پین لگے ہاں بھی پڑھنی پہندی ہے نا کئی میرے پڑا حکا چھڑ کے پھر پین لگ پیا پتہ نہیں چسکا کی ہو جائے حالانکہ نری بیماری اے دے 19 حرف ماہ رمضان تو اگے پیچھے پڑھو نبی پاک دے فرمان دے مطابق 190 نیکیاں مل گیاں روزیاں چ کلی بسم اللہ پڑھو گے بسم اللہ الرحمن الرحیم کلی جڑا بندہ پڑھے گا کائنات دے سردار نبی دے فرمان دے مطابق اللہ پاک کلی بسم اللہ دیاں 1318 نیکیاں عطا فرمان گے کلی بسم اللہ دیاں 1318 نیکیاں
ایک ایک حرفوں 10 نیکیاں نے ملدیاں ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں نالے ویکھ کے نے کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی ہے چٹھی آسمانوں احمد سرور نو آئی ہے او کیڑے حرف نے الف تے لام میم حرف اے 3 نے صبح تے شام پڑھ دے صاحب یقین نے آکھیا سانو کملی والڑے امین نے نیکیاں 30 دفتر لکھدا الہیا چٹھی آسمانوں احمد سرور نو آئی آگ کلی بسم اللہ دیاں انیاں نیکیاں جڑا بندہ سپارہ پڑھدا ہے انہوں کنیاں نیکیاں مل گیاں جڑا 2 سپارے پڑھدا ہے انہوں کنیاں نیکیاں مل گیاں 10 سپاریاں تک اجازت ہے 10 سپاریاں تک جے اللہ تینوں رات نو موقع دے تہجد پڑھن دا رات نو اٹھ کے قرآن پڑھ لیا کرنا ویرا رات نو تہجد پاویں 10 سپارے پڑھ لیا کر حضرت امام بخاری رحمت اللہ علیہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ روزانہ تہجد دی نماز 10 سپارے ختم کیتا کردے سن الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي عِلْمًا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى
اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم حامیم اللہ اعلم بمرادہ اللہ بہتر جاندا ہے ادا معنی کیے قسم ہے کتاب مبین دی بے شک اساں اینو نازل کیتا ہے برکت والی رات دے اندر تے اسی لوکاں نو اپنے عذاباں دے کولوں ڈرانے ہاں اس رات دے اندر ہر کام دا فیصلہ کر دیتا جاندا ہے لوکاں دیاں روزیاں لکھ دتیاں جاندیاں نے عمراں لکھ دتیاں جاندیاں نے ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو اور بزرگوں آج دا 21 رمضان المبارک 5 نومبر ماہ رمضان دا تیسرا جمعہ اس جمعے دے خطبے دے اندر سورہ دخان دیاں 5 پارے وچوں ابتدائی ایتاں پڑھیاں نے اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانو سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے دوستو اج دے جمعے دے بارے چ بڑیاں دوستاں نے فرمائشاں کیتیاں کوئی کہن لگا حضرت علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ 21 رمضان مبارک نو شہید ہوئے سن انہاں دی شہادت بیان کرو کوئی ساتھی کہندا سی اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ دی عظمت بیان کرو کوئی ساتھی کہندا سی صبر دے بارے چ دسو میرا ایک دوست 21 چک سریسر تو سردار شوکا سویرے ہی مینوں ٹیلی فون کر کے کہن لگا اج کی بیان کرنا جے تو میں اس سوچ جی اندر سام کی عرض کراں تو اللہ پاک دے حکم دے نال او دی مرضی دے نال میں اج چاہنا ہاں کہ اینا 10 دنوں دی فضیلت اور اللہ پاک نے جڑے بندے اعتکاف بیندے نے انہاں نو کی مقام دینا اور اللہ پاک نے انہاں 10 دنوں آپ قرآن جیسی عظیم کتاب اپنے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل فرمائی دیکھنا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ساڈا جن ایس ایچ او صاحب نالے مادہ ہویا ہے کہ اگر پاسیوں سپیکراں دی آواز نہ آئی نا تے اسی بھی اوپرلے سپیکر نہیں چلاواں گے اسی انشاءاللہ اس وعدے دے پکے ہم جے پاسیوں آواز آئی پھر ساڈے سپیکر چلن گے ریتی تھلے والے یعنی کہ مجمع تک آواز رہ گئی میں ہن محسوس کر رہے ہیں پچھلے جمعے کچھ ٹھنڈ سی اسی چاننیاں گھٹ لائیاں سی اج بھی میں سمجھیا بھی سیال آ گیا شاید اللہ پاک ٹھنڈ کر دے پر توپے تسی سارے ولی اللہ جمع ہوئے ہو دعا کر دے اللہ چھاں کر دے اللہ ٹھنڈی ہوا چلا دے تیرے بندے تے تیریاں بندیاں جمعہ پڑھ لی آئے نے مولا نہ روزے رکھے نے تیرے کے کی مشکل ہے
जे तू ठंड कर देवे यानी कि कोई बदल अगे कर दे, वैसे भी ना एडी उज गर्मी कोई नहीं, इंशाअल्लाह तुसी ये गर्मी बर्दाश्त करके बहोगे ना, अल्लाह आखरत दी गर्मी को महफूज फरमा लैनगे। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक दिन बैठे अपने सहाबा दे सामने 4 बनी इसराइलियां दे आबदां दा तज़किरा कीता। कायनात दे सरदार नबी ने फरमाया बनी इसराइल दे अंदर अल्लाह दे 4 बंदे ऐसे गुजरे ने जिन्हां ने 80 साल तक अख चपकन दे बराबर भी अल्लाह पाक दी नाफरमानी नहीं कीती। 80 साल इबादतां च गुजार दिते ने, 80 साल तक अल्लाह दी जर्रा भी नाफरमानी नहीं कीती। सहाबा बड़े परेशान हो गए। सोने नबिया उन्हां दियां ते उमरां ही बड़ियां वड्डियां वड्डियां सन, 100 साल 200 साल 500 साल, भाई स्पीकर बंद ही रहन दे जो अजान कर, 500 साल तक, बल्कि अल्लाह पाक ने कईयां नू हजार हजार साल तक उमरा ता फरमाई सी। मेरे नबी सहाबा च बैठे ने, सहाबा परेशान बैठे ने। सोने इस काम कोलों इस मुकाम कोलों असी रह गए ना, आसमान तो जिबरील आ गए, आके कहंदे ने सोने नबिया तुहाडे सहाबा किवें परेशान बैठे ने। अल्लाह दे महबूब पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जिबरील इस गल्लों सहाबा परेशान ने। बनी इसराइल हजरत ज़करिया अलैहिस्सलाम, हजरत हिजकील अलैहिस्सलाम, हजरत यूशा बिन नून, हजरत उज़ैर अलैहिस्सलाम गलबन इन्हां चौहां ने 80-80 साल तक अल्लाह पाक दियां इबादतां कीतियां ने, अख झपकन दे बराबर भी अल्लाह पाक दी नाफरमानी नहीं कीती। मेरे सहाबा इस वास्ते परेशान ने, असी इस मुकाम तो पीछे रह गए। अल्लाह पाक ने आसमान तो कुरान नाज़िल फरमा दिता, फरमाया इन्ना अंज़लनाहु फी लैलतिल क़द्र व मा अदराका मा लैलतुल क़द्र लैलतुल क़द्र खैरुम मिन अल्फ शहर। अल्लाह पाक फरमांदे ने महबूबा इन्हां नू कहो परेशान ना होण, उन्हां दी 80 साल दी बंदगी एक पासे, उन्हां दियां 80 साल दियां नमाज़ां एक पासे, उन्हां दे 80 सालां च जेड़े रोजे आए ने एक पासे, उन्हां दी तहज्जुद एक पासे। महबूबा मैं तेरी उम्मत नू एक रात दे दिती है, जेड़ा बंदा उस रात जाग के बातां करेगा मैं उन्हां नू 80 साल नालों भी वध के सवाब दे छड्डांगा। और तुहाडी वीरो रात 80 सालां नालों बेहतर है, जेड़ा बंदा उस रात जाग के अल्लाह पाक दियां इबादतां करदा है, नफल पढ़दा है, कुरान पढ़दा है, अल्लाह पाक 80 सालां नालों भी ज्यादा सवाब दे देंदे ने। वो रात है कदों? अगौर करी दोस्ता, मेरे तेरे पीरो मुर्शिद ने रमजान दे पहले 10 दिन इतकाफ कीता, फिर मेरे नबी ने आखिरी 10 फिर मेरे नबी ने दरमियान वाले 10 दिन इतकाफ कीता, फिर मेरे नबी ने आखिरी 10 दिन इतकाफ कीता। आप फरमाते ने मेरे सहाबियों आखिरी 10 दिनों के अंदर यानी कि आखिरी 10 रातों के अंदर वो रात तलाश करो। अल्लाह अकबर। अल्लाह पाक ने अपने महबूब नू दस दिता सोने वो फलानी रात जे, वो फलानी रात जे। आप फरमाते ने मेरे सहाबियों मैनू मेरे अल्लाह ने दस दिता सी वो फलानी रात ते मेरे नबी सहाबा नू दसन वास्ते निकले ना। मेरे सहाबा वो फलानी रात लैलातुल कदर दी इज्जत वाली रात, वो फलानी रात मेरे नबी बाहर तशरीफ ले आए ना ते वेखिया 2 सहाबा झगड़दे पै सन। इन्हां दा आपस दे अंदर झगड़ा हो रहा सी, इन्हां दी सुलह करांदियां मेरे अल्लाह ने अपने महबूब दे दिल विचों रात ही कढ लई। पता क्यों रात कढ़ी?
اللہ نو پتا سی جے میں اور رات دس دیتی نا تے مسلمانوں نے اسے رات ہی جاگ کے بات کرنی ہے تے میں چاہنا میرے بندے روز جاگ کے باتاں کرن میرا قرآن پڑھن میرے کو معافیاں منگن میں آسمانہ تے ویکھ کے انہاں نو خوش ہو جاواں انج آپ نے فرمایا ہے اینو پچھلی راتاں چ تلاش کرو اتقاء بہن دا مقصد ہے جڑا بندہ اتقاء بہندا ہے اونوں رات لب جاندی ہے ویسے بھی جڑا جاگ کے عبادتاں کردا ہے اللہ پاک اونوں رات عطا فرما دیندے نے اور دوستوں او رات جاگ کے انسان عبادت کرے قرآن پڑھے نفل پڑھے نیکی کر رہا ہوئے اللہ پاک زندگی دے سارے گناہ معاف فرما دیندے نے معافی چاہندے ہو نا پھر وہ رات لبو وہ آخری 10 دنوں میں رات جے اور رات بڑی قیمتی اللہ پاک نے 7 آسمانہ دے اتے بارڈر تے ایک بیری بنائیے جدا نام سدرات المنتہا ہے اس بیری دے اتے اللہ دی جنت او دے اتے اللہ دا عرش غور کرینا دوستا اس درویش فقیر دی بات غور نال سنینا دور دور تو چل کے آیا ہے جمعہ پڑھ لیا ہے غور نال سنی اللہ پاک نے 7 آسمانہ دے اتے بارڈر تے ایک بیری بنائیے جدا سدرات المنتہا ہے اس بیری دے اتے جنت دے اتے خدا دا عرش اللہ اکبر اللہ اس بیری چی اللہ پاک نے جبریل واسطے رہن دی جگہ بنائی ہے اس بیری تے بے شمار فرشتے اللہ پاک نے بٹھائے نے جدانت شماری کوئی نہیں نام جس دن لیلۃ القدر ہوندی ہے اے عزت والی رات اے شب قدر جس دن ہوندی ہے اللہ اکبر اللہ اس رات دن غروب ہوندیاں نال اللہ پاک جبریل نو فرماندے نے جبریل آ جڑے فرشتے سدرۃ المنتہا تے نے اے سارے زمین تے لے جاؤ زمین تے لے جانا ادھروں دن غروب ہویا ادھروں جبریل آ گئے نا بعد کہندے نے جبریل دے ہاتھ وچ جھنڈا ہوندا ہے جڑا کعبۃ اللہ تے آ کے نصب کر دیندے نے ایک جھنڈا بیت المقدس تے نصب کر دیندے نے ایک مسجد نبوی تے حضرت جبریل زمین تے آ جاندے نے ملائکہ بھی نال آندے نے بے شمار فرشتے بھی زمین تے نازل ہوندے نے اے فرشتے آ کے کی کردے نے غور کری دوستا کائنات دے سردار نبی فرماندے نے اے فرشتے ہر اس بندے نال جبریل آ کے مصافحہ کردا ہے جڑا بندہ جاگ رہا ہوندا ہے اللہ دا قرآن پڑھ رہا ہوندا ہے جڑا بندہ جاگ کے اللہ دی عبادت کردا ہے اے جبریل آ کے او دے نال مصافحہ کر لیندا ہے او دے ہاتھ وچ ہاتھ دے دیندا ہے صحابہ کہندے نے سونیا اے دی نشانی کی ہے آپ فرماندے نے جدوں جبریل آ کے ہاتھ وچ ہاتھ پاندا ہے اے دے جسم تے جناب کپکی تاری ہو جاندی ہے اے دے رونگٹے کھڑے ہو جاندے نے اے دی اکھاں وچوں آنسو بہنے شروع ہو جاندے نے اس تو آواز آندی ہے اے میرے بندے ہن جیڑی چیز منگے گا وہی دے دیاں گا تیری زندگی دے سارے گناہ بھی معاف فرما دیاں گا کئیاں گھراں چ جبریل نہیں جاندا کئیاں گھراں چ رحمت دے فرشتے بھی نہیں جاندے او کیڑے کیڑے گھر نے سن لے ویرا جدھر جبریل رحمت دا فرشتہ لے کے نہیں جاندا جدھر جبریل بھی نہیں جاندا اللہ اکبر اللہ او کیڑے کیڑے گھر نے او کسے گرجے چ جبریل نہیں جاندا گرجے نے نا جبریل نہیں جاندا مندر چ جبریل نہیں جاندا بت خانے چ جبریل نہیں جاندا آتش کدے چ جبریل نہیں جاندا اور میرے ویر جیڑے گھر نشئی بندہ ہے ادھر جبریل نہیں جاندا اور نشئیاں کا جبریل نے کی لین جانا تے جدھر بھنگ پئی ہوے ہیروئن پئی ہوے نشے والیاں چیزاں پئیاں ہون ادھر بھی جبریل نہیں جاندا جدھر واجے گاجے پے ہون ادھر بھی جبریل نہیں جاندا جدھر جبریل نے گیا رب دی رحمت کتھوں آنی دعا کرو اللہ انہاں چیزاں کو محفوظ فرما لے صبح ہو جاندی ہے
صبح ہو جاندی ہے، جبریل آواز دیندے نے، فرشتیاں نو کہندے نے آ جاؤ واپس چلیے، واپس چلے جاندے نے، جبریل بھی جا رہے نے، فرشتے بھی واپس جا رہے نے، رش ایدا اینا ہے، سورج دیاں کرناں مدم پہ جاندیاں نے۔ اللہ اکبر اللہ، جڑے بندے اس رات جا کے باتاں کر رہے ہوندے نے انہاں دیاں خواہشاں پوریاں ہو جاندیاں نے، انہاں دے گناہ معاف ہو جاندے نے۔ ویرا غور کرن والی گل اے وے، اس رات نو اللہ پاک نے اینا مقام کیوں دتا ہے، اے نشان اللہ پاک نے اس رات نو کیوں دیتی ہے؟ اللہ پاک دا قرآن پیا دسدا ہے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، اس واسطے یہ نشان دیتا ہے کہ اس رات اللہ پاک نے اپنا قرآن اپنے محبوب تے نازل فرما دیتا سی۔ لوح محفوظ وچوں نا آسمان دنیا تے ایک جگہ جدا نام ہے بیت العزت، عزت والی جگہ، اللہ نے لوح محفوظ وچوں اکو واری سارا قرآن نازل فرما کے نا بیت العزت پہلے آسمان تے نازل فرما دیتا، پھر اگاں جویں جویں لوڑاں پیندیاں گئیاں اوویں اوویں قرآن اتردا گیا، کنا قرآن آیا، کنیاں سورتاں آئیاں، کنیاں ایتاں آئیاں۔ آج غور نال سن لیں، میں بڑی محنت دے نال تیرے واسطے لب کے لے آیا ہوں۔ اللہ پاک نے اپنے محبوب تے 114 سورتاں نازل فرمائیاں، اللہ پاک نے اپنے محبوب تے 30 پارے نازل فرمائے، اللہ پاک نے اپنے محبوب تے 6666 ایتاں نازل فرمائیاں، اللہ پاک نے اپنے محبوب تے قرآن دے الف سن لو کنے نے، باواں سن لو، تا سن لو، اللہ نے قرآن پاک دے اندر 48,992 دفعہ الف لے آندا ہے، اور اللہ پاک نے 12,228 دفعہ با لے آندی ہے، اللہ پاک نے تا 24,000 یعنی کہ 2,404 دفعہ تا آئیے، 3,105 دفعہ آئیے، جیم 4,232 دفعہ آئیے، ہاں جڑی ہے 4,120 دفعہ آئیے، خا 2,105 دفعہ آئیے، دال اللہ پاک نے 5,973 ورا نازل کیتی ہے، زال اللہ پاک نے 4,729 ورا نازل کیتی ہے، را اللہ پاک نے 13,240 وار نازل کیتی ہے، اللہ نے زام 3,880 دفعہ 580 دفعہ نازل کیتی ہے، سین اللہ پاک نے 5,976 دفعہ، شین اللہ پاک نے 2,115 دفعہ، سواد جناب 20,083 دفعہ، زواد 682 دفعہ، توا اللہ پاک نے اے اپنے محبوب تے 1,307 دفعہ، اور اللہ پاک نے زوام 772 دفعہ، این اللہ پاک نے 9,274 دفعہ، غین اللہ پاک نے 9,211 دفعہ، فا اللہ تعالیٰ نے 4,418 دفعہ، کاف اللہ پاک نے 6,612 دفعہ، اللہ پاک نے دوسرا کاف 10,628 دفعہ، لام اللہ پاک نے 33,520 دفعہ، میم اللہ پاک نے 36,515 دفعہ، اور نون اللہ پاک نے 44,190 دفعہ، واو اللہ نے 35,899، ہاں اللہ پاک نے 16,070 دفعہ، یا اللہ نے 45,909 دفعہ اپنے محبوب تے انہیں کلمات نازل فرمائے نے، انہیں اللہ پاک نے حروف نازل فرمائے نے، انہیں الفاظ انہیں حرف نے قرآن پاک دے تے ایک ایک حرف دیاں نیکیاں کنیاں نے، اللہ شیخو پوری دی عمر چ برکت فرمائے گی۔ آپ بڑی پیاری بات لکھی، کہندے نے پہلا میرے مصطفیٰ دی تعریف کی تھی جنہیں قرآن نازل ہویا ہے، قرآن دی شان تے ہے ہی ہے نا، اور صاحب قرآن دی بھی بڑی شان ہی، واوانی سیو سونا
واہ واہ نی واہ واہ سیو سونا عربی رسول نی جنوں دربار خاص قرب حضور نی ناد ادائیں جس دیاں ہویاں مقبول نی سبنا تھی جس دی سبنا تھی اللہ جس دی شان بنائی اے چٹھی آسمانوں احمد سرور نو آئی ایو جے احمد جیڑا مکے وچ آیا اے ایو جے احمد جیڑا مکے وچ آیا جے باپ عبداللہ مائی آمنا جایا جے جس دی رسالت سارا جگ سوایا جے بتاں نے کلمہ پڑھیا دتی گواہی اے چٹھی آسمانوں احمد سرور نو آئی اے چٹھی آسمانی جس دا نام قرآن جی ہاتھ جبریل جیڑا اے چٹھی آسمانی جس دا نام قرآن جی کلن والا اے دا رب رحمان جی ہاتھ جبریل جیڑا چٹھی رسان جی لوہے محفوظ وچوں بھیجی الہیہ ایک ایک حرفوں 10 نیکیاں نے مردیاں ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں کیوں جی رانجا پڑھیا ایک حرف دیاں کنیاں نیکیاں ملدیاں نے تے سسی پنو پڑھیا کنیاں ملدیاں نے اور دنیا دی کوئی ایسی کتاب نہیں جدا ایک حرف پڑھو 10 نیکیاں مل اللہ ذل جلال دی قسمیں اے واحد قرآن اللہ دی کتاب ہے ایک حرف پڑھو تے نیکیاں 10 مل لگی ہیں یہ تا ماہ رمضان چنے نا اور یہ تا ماہ رمضان تو اگے پیچھے نے نا ماہ رمضان چکنیاں مل گیا ایک حرف دیا 70 آپ دیکھو اسی پڑھنے ہیں بسم اللہ الرحمن الرحیم پڑھو گا تسی سارے جنے ماشاءاللہ ویکھو جس تک نظر پیاری مجمع ہی نظر آ رہا ہے دعا کرو اللہ نظر بد کو محفوظ فرما لے پر میرے بھراواں کسر کوئی نہیں چھڈی کوئی آندا ایتھے بمب رکھیا جائے گا مینوں لوگ کری ٹیلی فون کرن پوچھن جی سانو اطلاع ملی نہ جا جے بمب رکھیا جائے گا کوئی آندا ہے عمرے سے کیا چلا ہے کوئی آندا ہے جناب اج دے استاد نے آنا سی لہذا انہیں جمعہ نہیں پڑھانا اطلاعاں نے پر اللہ پاک دی نظر کرم ہونی چاہیے دیکھو جتوں تک نظر جا رہی نے مجمع ہی مجمع اللہ جڑے بزرگ دوست میریاں بھیناں یہ جمعہ پڑھ لیا نے سبنا دانا قبول فرما لے اللہ تفے بیٹھے نے تو قبراں ایئر کنڈیشن بنا دے گی اللہ ہن بسم اللہ تسی پڑھی ہے نا لو میں تانوں آپ ہی دس دینا بسم اللہ الرحمن الرحیم دے 19 حرف نے کنے حرف نے 19 حرف نے یہ پڑھنی تو پہندی ہے نا روٹی کھان لگے ہاں پانی پین لگے ہاں دودھ پین لگے ہاں چائے پین لگے ہاں ہر کام کر لگے ہاں پڑھنی پہندی ہے نا کہ حکا پین لگے ہاں بھی پڑھنی پہندی ہے نا کئی میرے بھرا حکا چھڑ کے پھر پین لگ پیا پتہ نہیں چسکا کی ہو جائے حالانکہ نری بیماری اے دے 19 حرف ماہ رمضان تو اگے پیچھے پڑھو نبی پاک دے فرمان دے مطابق 190 نیکیاں مل گیاں روزیاں چ کلی بسم اللہ پڑھو گے بسم اللہ الرحمن الرحیم کلی جڑا بندہ پڑھے گا کائنات دے سردار نبی دے فرمان دے مطابق اللہ پاک کلی بسم اللہ دیاں 1318 نیکیاں عطا فرمان گے کلی بسم اللہ دیاں 1318 نیکیاں ایک ایک حرفوں 10 نیکیاں نے ملدیاں ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں نالے ویکھ کے نے کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بنائی ہے چٹھی آسمانوں احمد سرور نو آئی ہے او کیڑے حرف نے الف تے
لام میم حرف اے تین نے صبح تے شام پڑھ دے صاحب یقین نے آکھیا سانو کملی والڑے امین نے نیکیاں تی دفتر لکھدا الہیا چٹھی آسمانو احمد سرور نو آئی آگ کلی بسم اللہ دیاں انیاں نیکیاں جڑا بندہ سپارہ پڑھدا ہے انہوں کنیاں نیکیاں مل گیاں جڑا 2 سپارے پڑھدا ہے انہوں کنیاں نیکیاں مل گیاں 10 سپاریاں تک اجازت ہے 10 سپاریاں تک جے اللہ تینوں رات نو موقع دے تہجد پڑھن دا رات نو اٹھ کے قرآن پڑھ لیا کرنا ویرا رات نو تہجد پاویں 10 سپارے پڑھ لیا کر حضرت امام بخاری رحمت اللہ علیہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ روزانہ تہجد دی نماز 10 سپارے ختم کیتا کردے سن 10 سپارے روز دے ساڈے تے کاری کو قرآن دی تلاوت لمبی کر دین تے بندے کسا جاندے نے جی اس مسجد تے قرات لمبی ہوندی دوجی مسجد تے چل لے امام بخاری رحمت اللہ علیہ تہجد دے اندر روزانہ 10 سپارے پڑھدے ماں نے بخاری جمعیا سی کو معمولی بات ہے اللہ گورنمنٹ کہن لگی بخاری تیرے ملک تیرے واسطے ساڈے ملک جگہ کوئی نہیں نکل جا میرے ملک وچوں امام بخاری رحمت اللہ علیہ دوسرے ملک جا رہے ہیں بارڈر تے پہنچے نا وہ بھی آندے نے تواڈے لئی ساڈے ملک چ بھی جگہ کوئی نہیں واہ امام بخاری آسماناں والے منہ کر کے کہندے نے اللہ بخاری لی زمین تے جگہ کوئی نہیں زمین تے تھلے جگہ دے دے اسے رات امام بخاری رحمت اللہ علیہ اللہ کو چلے گئے ایک محدث نو خواب آئی دیکھ دیں کائنات دے سردار نبی جنت دے گیٹ وچ کھڑے نے جنت دے دروازے تے کھڑے نے اے محدثاں دا سونے اج کسے دی انتظار جنت دے دروازے تے کھڑو رہ جن آپ فرماندے نے ہاں ایک ساڈا مرید بخاری ہے محمد بن اسماعیل او فوت ہویا میں اودی انتظار کر رہا ہاں تو رات نو سپارہ ہی پڑھ لیا کر زبانی نہیں ہو آندا تے قرآن تے ویکھ کے پڑھ لیا کر نماز چ بھی بندہ نا قرآن تے ویکھ کے پڑھ سکدا ہے پڑھ لیا کر اوے لذت ہی وکری آ جائے اس ملنگ دی گل سن لین سید میر لکھ دے نے اور لوگوں آگے آسائی مستانہ جے اپنے آپ مخاطب کر کے اور لوگوں آ گیا سائی مستانہ دیکھ دل دکھیا حال ویرانہ دیکھ اپنے دل دی پڑھاس پہ کر دیں اور لوگوں آ گیا سائی مستانہ جے دل دکھیا حال ویرانہ جے پر بول اس دے لکمانہ جے سن پیڑ پوے فرزانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو اگے بڑی پیاری گل کیتی ہے غور کریں دوستان کہندے نے او اس ساری دنیا رولیے اس ساری دنیا رولیے کسے سنی نہ اس دی بولیے ان تو دگے کیتی چولیے تکی میرے ہاتھ پھیلانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو اگلی گل سن لے او واہ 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 لذتی رات کھلونے دی کیویں کھلونے دی ٹی وی تے وی سی آر دے سامنے کھلونے دی نہیں چوریاں ڈاکے مارن دی لذت کوئی نہیں ہو یاریاں لان دی لذت کوئی نہیں ہو او واہ واہ لذتی رات کھلونے دی اوے ہاتھ بن کے قیدی ہونے دی آئی لذت ادھی رات دا ویلا ہوئے تو اپنا دل لے کے
دل دی تسلی دے نال مصلے تے کھڑا ہوویں اللہ اکبر اللہ تے قرآن دا دل پڑھ رہا ہوویں قرآن دا دل کیڑا ہے جگاں دے پیر فرماندے نے لوگو قرآن دا دل یاسین ہے امام ترمذی رحمت اللہ علیہ جامع ترمذی چ ایک غریب روایت نقل کردے نے فرماندے نے جڑا بندہ ایک وار یاسین پڑھ لیندا ہے اللہ 10 سپاریاں جنہ ثواب دے دیندا ہے پڑھ لیا کر رات نو اور تو ساری زندگی ٹولے لاندا رہو ساری زندگی کنجریاں ویکھدا رہو او پاپیا رمضان چ رب نال گلاں کر لے ساڈے کولوں پوچھ کے ویکھ رات دی قیام اندر کی لذت ہے جنہاں نو اللہ نے توفیق دتی ہے انہاں کولوں پوچھ کے ویکھ او واہ واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اور ڈگ سجدے عاجز رونے دی واہ واہ صدقے سیس جھکانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو او واہ واہ لذتی رات قیام اندر واہ واہ لذتی رات قیام اندر واہ واہ کٹنی پاک کلام اندر نشے واہ واہ نیند اس جام اندر ساکی دیکھ پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو اگلی گل ذرا دھیان نال سن لی اٹھ اٹھ ہو اسوار مسلے دا پر قسمت والوں نو مسلح ملتا ہے اٹھ ہو اسوار مسلے دا او تینو فلکی رب لے چلے دا آ جاؤ نا وہ آدھا میں عرش چھڑ کے آیا بیٹھا پہلے اسمان تے تو منجیری چڑھنا اے اٹھ ہو اسوار مسلے دا اٹھ ہو اسوار مسلے دا تینو فلکی رب لے چلے دا اوے اگوں ملن فرشتے کلے دا راؤ ملن فرشتے کلے دا او جی آئے ہوئی کیسن آنے نو ربا دے دیدار دیوانے نو کات خیر ملنگ مستانے نو او اس جوگی نے نت نت ہونا نہیں کوئی نہیں ہو پتہ زندگی دا کیڑے موڑ تے مک جانی ہے کوئی نہیں ہو پتہ زندگی کدوں مک جانی ہے اگلا جمعہ بھی پڑھنا نصیب ہونا ہے کہ نہیں عصر بھی پڑھنی نصیب ہونی کہ نہیں گھر جان دا بھی موقع ملنا ہے کہ نہیں او ایسے جوگی نے نت نت آنا نہیں تیری گلی وچ ناد وجونا نہیں تجھ سننا اساں سنونا نہیں او ویرا زندگی دا پتہ کوئی نہیں ہو قرآن نال پیار پالا ہے اللہ دی قسمیں جنہاں نے قرآن نال پیار پایا ہے بھی کامیاب نے اگلے جہان بھی کامیاب نے قبراں بھی منور نے انہاں دیاں جنہاں نے قرآن نال پیار پایا ہے ایتھے بھی عزتاں نے تے قیامت نوں بھی عزتاں ہون گیاں دعا کرو اللہ قرآن نال پیار نصیب فرمائے اور قرآن پڑھیا مسئلے حل ہوندے نے قرآن پڑھیا جا بخاری شریف پڑھ کے دیکھ لے مسلم پڑھ کے دیکھ لے صحابہ گئے ایک پنڈ رات پی گئی پنڈ والے کہندے رات رکھ لو انہاں کہا نہیں ساڈا رواج نہیں رات رکھن دا اللہ اکبر اللہ پر رات کو رکھے بھی کیویں مینوں ایک دوست نے گل سنائی روزیاں چ نا اڈے تے دو ایک آدمی تے ایک عورت کھڑے سردی سی تے میں انہاں نوں گھر لے گیا تے انہاں نوں نواں بسترا کڈ کے دتا بانگاں ویلے پرونے بھی غائب تے بسترا بھی کو رات کیویں کسے نے رکھی دعا کرو اللہ ساڑھے پاکستان دے حال سے رحم فرمائے میرے بھائی یہ کہنے لگے رات نہیں اثر رکھنا اچھا چلو ٹھیک اوتھے پرا نا ڈیرا لا دیتا پرا جنگل چ جویں اساں جنگل چ ڈیرا لایا ہے نا انشاءاللہ کس دن نو بہار آ جائے گی ویسے بہار سے آئی پئی اٹاں دی کیڑی لوڑ ہے بندیاں نال بہار ہوندی اللہ نے بندے اینے ہی گھل دتے نے ساڈے کول انتظام ہی نہیں ہوندا اللہ
دیکھو نا تمبو تھلے وچھان لی لیاندے نے اتنے تمبو لان لی لاندے کناتا لیاندے پھر بھی تھوڑ جاندے اللہ میرے ویراں دا آنا قبول فرمائے جنگل چ رات گزارن لی ٹھہر گئے ادھی رات دا ویلا یا رات تھوڑی جی گئی ہے اللہ دی قدرت ایسی ہوئی اس پنڈ دے نمبردار نو سپ لڑ گیا اے مرن لگ پیا نہ اپنے ماندریاں کو دم کروائے پر آرام کوئی نہیں پیا یہ پنڈ دا نمبردار کہندا ہے پنڈ دا ناظم کہندا ہے پتہ کرو اور نہ قافلے والیاں چ کوئی دم کر لیندا ہوئے یہ قافلے والیاں کو لے گئے صحابہ کو لے گئے کہندے نے ساڈے چودھری نو سپ لڑ گیا ہے تواڈے چ کوئی بندہ دم کر لیندا ہے ایک صحابی کہندا ہے ہاں میں دم کر لینا وا یہ کہندا ہے یہ کہندے نے چلو پھر چل کے دم کرو صحابی اگوں کہندا ہے مفتی کر دیاں ادو رات تا رکھیا نہیں جے ہن مفتی دم کرو آندے جے کیوں جی ہن کو مولوی آکھے نا بھی مفتی کروانے کہ پیسے نال اگلے کفر دا فتوا لا دینا ہے ایسے آبی آندا مفتی کرن یہ کہندے نے نہیں مفتی نہیں کروانا یہ بخاری مسلم دی حدیث ہے تے صحیح حدیث ہے متفق علیہ حدیث ہے صحابی کہندا ہے یہ کہندے نے دم کرو جداں کہو گے کر لیں گے میرے پاک نبی دے صحابی نے پڑھ کے دم کیتا نا تے میرے مالک نے شفاواں دے دتیاں شفا تے انہیں دینی ہے نا آندے نا کوئی دا واسطہ کر لاونا می اللہ سچے نے پاونا ساڈا واسطے اللہ کے فریاد کرنی ہے نا شفا کے مالک دے ہاتھ وچ او دیوے نہ دیوے من لوے او دی مہربانی نہ منے تا بھی مہربانی او دل کرے پیغمبر دی نہ منے دل کرے پیغمبر دی نہ منے چٹا کورا جواب سنا دینا ہے جدو منن تے آویں تے فضل کر کے گنہگار دی آس پچا دینا ہے کتے پتر دے منہ نو کوئی ترسدا ہے تو بیٹیاں چاہ دینا ہے دعا کرو جنہاں کو بیٹے نہیں اللہ بیٹیاں دے وے یا اللہ جنہاں نو تیاں دتیاں پتر بھی دے دے اللہ برخوردار پرویز کنا انہوں میرے نال پیار صبح دی اذان ویلے بھی کرو صدقے لیاندا ہے ہن جمعے تو پہلا بھی ٹیلی فون کیتا سو حضرت تسی کدو جانا ہے میں تواڈے نال جانا ہے اللہ تو نیک بیٹا عطا فرما دے حاجی منظور صاحب کدی صدقے لیاندے نے کدی برخوردار پرویز اے پیار دیاں باتاں نے نا ساڈے حاجی اسحاق صاحب بھائی ابراہیم صاحب بھائی مقبول اور دیگر ساتھی ساڈے ڈاکٹر اسلم صاحب اور جنہاں کولے مولا بیٹیاں ہی بیٹیاں نے ربا تو بیٹا بھی عطا فرما دے سارے آمین کو انشاءاللہ اللہ ضرور قبول فرمائے اللہ جنہاں کولے بیٹیاں نے ربا بیٹے بھی دے پر مرضی ہو دی ہے نا اور کوئی پتر دے منہ نو ترسدا ہے تو بیٹیاں چاہ دینا ہے کتے بیٹی دا چاہ کوئی رکھدا ہے تو منڈیاں دی میڑ پا دینا ہے کتے پت دیاں نالے مال دولت فضل کرم دا میورا دینا ہے کتے پت نہ دیاں نہ مال دولت ساری عمر ایداں لگا دینا ہے مولا تیری تعریف تے مکنی نہیں میں اپنی گل ہی مکا دینا دم کیتا صحابی نے بندہ بچ گیا ہاں بھائی ہن کی لینا دم دا دل تے ہاتھ رکھ کے سنیا جے اور بڑے لوگ گلے کرتے ہیں اور میں جمعہ بہ کے اسے کر کے پڑھا رہا طبیعت خراب ہے لوگوں دیا گلاں سن کے دعا کرو اللہ انہاں میرے ویراں نو ہدایت دے دے کوئی نہ کوئی ایسا نواں شوشا چھڈن گے سن کے حیران رہ جائے یا اللہ مسلمان نے اللہ حاجی نمازی نے اللہ انہاں دیاں داڑیاں کی آندیاں نے اللہ یہ گلاں کہو جیاں کردے نے اللہ انہاں نو ہدایت عطا فرمائے ویسے تو جمعہ کھلو کے پڑھانا چاہیے پر طبیعت نہیں ساتھ دیندی دعا کرو اللہ صحت عطا فرمائے میرے بھائی صحابی نے دم کیتا تے اللہ نے آرام دے دیتا پنڈ والے آندے نے وہ لینا کیوں کہندا 40 بکریاں لینیاں نے کنیاں بکریاں 40 بکریاں اللہ ساڈے کو ککڑی دے بینا مولوی نو
وہ توا لگ جاتا ہے۔ 40 بکریاں لے لیا، ہوں ذہن چ بعد چ خیال آیا بھی پتہ نہیں یہ جائز نے کہ ناجائز نے، حلال نے کہ حرام نے۔ نہ دودھ پیتا نہ ذبح کر کے گوشت کھادا، کہندے نے مدینے والی سرکار کو پہلا پوچھ لیے یہ جائز نے کہ ناجائز نے۔ اللہ اکبر اللہ، تے میرے نبی کو لائے آ کے کہندے نے سونیا دم کر کے 40 بکریاں لیاں نے، انہاں رات نہیں سی رکھیا، اساں دم کیتا ہے، انہاں نوں سپ لڑیا، اساں دم کیتا ہے، 40 بکریاں لیاں نے۔ صدقے جاواں میرے نبی نوں فکر پی گئی، سونیا پڑھیا کی سائی دم بھی تے بڑے نے نام۔ آپ فرماندے نے اوے میرے صحابی پڑھیا کی سائی دم بھی تے بڑے نے نا، اے بھی تے دام ہی ہے نا، کڑکلی کڑکالی دشمن نو منجے پا لی، کئی دم کردے نے۔ آپ فرماندے نے میرے صحابی پڑھیا کی سائی آ سن ذرا دھیان نال، اے بخاری مسلم دی حدیث ہے، کہندا سونیا کوئی منتر نہیں پڑھیا، کوئی تنتر نہیں پڑھیا، کوئی جنتر نہیں پڑھیا، دم بھی تے عجیب عجیب نے۔ آندا سونیا کلی سورت فاتحہ ہی پڑھی سی، کلی الحمد شریف ہی پڑھی سی۔ آپ لکھوی اسے کر کے لکھ دینے نا، سن ذرا دھیان نال، فرماندے نے اوے فاتحہ کل بیماراں دارو، فاتحہ کل بیماراں دارو تے دافع کل بلائی، پڑھ پھوکے یا لکھ گل پاوے دیوے رب شفائی۔ آپ فرماندے نے تینوں کس دسیا سی یہ دامے، کیویں تینوں پتہ لگیا کہ فاتحہ دامے؟ آندا سونیا دلوں اٹھی میں الحمد شریف پڑھ کے دم کر دیتا۔ آپ فرماندے نے فاتحہ واقعی دامے، اللہ پاک نے یہ دے شفاواں رکھیاں نے نا، یہ دے اللہ پاک نے شفاواں رکھیاں نے۔ باقی مسئلہ یہ رہ گیا یہ بکریاں جائز نے کہ ناجائز نے، حلال نے کہ حرام نے۔ میرے نبی فرماندے نے میرے صحابیوں جے تانوں انہاں دے حلال ہون چ شک لگدا ہے تے وچ سیر میرا بھی رکھ لو۔ ہاں قرآن ہی قرآن پڑھ لا قرآن، اور بہنوں تسی بھی قرآن پڑھو، ویرو تسی بھی قرآن پڑھ لو۔ آ ویکھ لینا حضرت فاطمہ رضی اللہ تعالی حضرت علی کے اندر نے فاطمہ اج تیرے ابے کو غلام آئی نا، تیرے بابے کو اج غلام آئی، چل ایک ادھا غلام لے آئیے نا، ایک دو غلام لے آئیے جڑا تیرا ہاتھ بٹا سکے، کام کار تینوں کروا سکے۔ حضرت فاطمہ علی مرتضی دونوں چلے جاندے نے، کتھے گئے نا؟ بی بی عائشہ دے گھر چلے گئے، اما جی فاطمہ اپنی ماں دے گھر چلی گئی نا۔ اللہ اکبر اللہ، تے صدقے جاواں میرے نبی کرے کوئی نہیں سن۔ حضرت علی مرتضی سیدہ فاطمہ مڑ کے آ گئیاں نا، اللہ اکبر اللہ، تے اب اللہ دے پاک پیغمبر تشریف لے آئے۔ ساڈی اما جی کہندیاں نے سونیا اج تھی فاطمہ بھی آئی سی، علی بھی آئے سن، صدقے جاواں میرے نبی نو بیٹی نال اینا پیار سی، اینا پیار سی۔ آپ فرماندے نے پتہ نہیں میری دھی نو کی لوڑ پے گئی ہے، فوراً میرے نبی دھی دے گھر چلے گئے۔ اور بڑا پیار سی، بڑا پیار۔ دوپہر ایک دن بھوک لگ گئی تے میرے نبی فرماندے نے ابو بکر کولوں چل کے روٹی کھانے آ، اگوں ابو بکر ترے آ رہے نے۔ آپ فرماندے نے ابو بکر مینوں بھوک لگی سی میں تیرے ولے چلے آواں۔ ابو بکر آندے نے سونیا مینوں بھوک لگی میں تواڈے ولے چلے آواں۔ آپ فرماندے نے چل پھر عمر کولے چلیے، حضرت عمر ولے تر پے، اگوں عمر ترے آندے نے دوپہرے۔ آپ فرماندے نے عمر سانو تے بھوک لگی ہے اسی تیرے ولے آ رہا سا۔ عمر آندے نے سونیا مینوں بھوک لگی سی میں تواڈے ولے آ رہا سی۔ حضرت ابو بکر تے عمر دونوں نبی پاک دے سہرے لگدے نے۔ اج میرا نبی سہریاں کر چلیا ہے، سبحان اللہ، تیری لڑائی سہریاں نہ رہندی۔ اج میرا پاک
پاک نبی سوریاں کرو روٹی خان دی گھر تے چلے ہیں پر ادھر بھی کوئی نہیں. صدیق آندا بیٹی کو میں چل کے کھانا, فاروق آندا بیٹی کو میں کھانا چل کے. نہ ادھر روٹی نہ ادھر روٹی. اچھا چلو پھر ابو ایوب انصاری کو چلی رضی اللہ. جا ابو ایوب دی کنڈی کھڑکائی, بیوی نے ویکھیا نا سرکار آ رہے ہیں, بوا کھول دیتا, بیٹھ گئے. ابو ایوب پر باغ چ پھر رہے سن. اللہ اکبر, اللہ آواز دیتی, ابو ایوب کارا قسمت جاگ پئی, اج جگہ دا پیر پھر آ گیا. ابو ایوب انصاری او سی جدے کر میرا محمد روز جاندا سی, روز ناشتہ میرا نبی اتھوں جا کے کرنا سی. او ابو ایوب انصاری سی کہ نہ پیارے اللہ کدا قسمت والا ہے. ابو ایوب روزانہ سرکار جان تے ابو ایوب دا ناشتہ کھا کے آن. ابو ایوب کہندے نے سونے اج تسی لیٹ آئے جے, ناشتہ تا تیار کیتا سی پر بچے کھا گئے نے, محبوبہ بہ جاؤ میں انتظام کرنا وا. ہن پیار ویکھ لے کنا ہے. بھج کے گئے باغ وچوں ایک کھجوراں دا گچھا توڑ کے لے آئے. علامہ منذری نے ترغیب چ بڑی وضاحت دے نال لکھے آئی, میرے نبی نو کہندے نے سونے تسی کھجوراں کھاؤ, اپنی تھوڑی جی بھوک مٹھی کرو نا تے میں انتظام کرنا وا. پیار ویکھ لے کنا ہے. چھتی چھتی ایک بکری نو چھری پھیر دیتی, ذبح کر دیتی بکری. ادھی دا جناب سالن تیار کر دیتا. اینا پیار ہے میرے نبی نال, ادھی بھن کے سکی سامنے رکھ دیتی. روٹی سامنے پئی ہوئی ہے, سالن سامنے پیا ہے, بوٹیاں سامنے پیاں نے. صدقے جاواں میرے نبی نو ابو ایوب انصاری دے گھر بیٹھیاں تھی فاطمہ یاد آ گئی. آپ نے تھوڑیاں جنیاں بوٹیاں لیاں, تھوڑے جا روٹی دے ٹکڑے لے کے آپ فرماندے نے ابو ایوب آ میری تھی فاطمہ نو پہنچاؤ, او بھی اج کئیاں دناں دی بھوکی ہے. میری تھی بھوکی ہوے تے محمد نو روٹی کیویں لنگ سکدی ہے. اینا پیار مڑ گئی, بیٹی پیچھے چلے گئے. کسی دی تھی نو دکھ نہ دیا کر, مت تیری تھی نو کوئی دکھ پہنچاوے. اور کسی دی بہن نو نہ ستایا کر, مت تیری نو کوئی ستاوے. آپ فرماندے نے تیے خیر تے ایسی اج گئے جے دوویں میاں بیوی تے چھتی نال ہی واپس آ گئے جے. تے سیدہ فاطمہ بیٹھیاں نے بول دیاں کوئی نہیں. علی آندے نے سونیا میوں ہی لے کے گیا سی, گل وچ کیے. آپ فرماندے نے تیے گل کیوں نہیں او کردی پئی, تی نال اینا پیار, پیار دی وجہ کی ہے. بی بی خدیجہ دنیا تو جا رہیاں نے, میرے پاک نبی نو کہندیاں نے سونیا نبی ہن میریاں بیٹیاں نال ماواں دا پیار بھی تُویں ہی کرنا ہے تے پیواں دا پیار بھی تُویں ہی کرنا ہے. آپ فرماندے نے بیٹی بول دی کیوں نہیں ہو پئی, گل کی ایک سیدہ فاطمہ اج کر کے اپنے ہاتھ پیاں وکھاندیاں نے, اپنے موڈے دیاں لاساں پیاں وکھاندیاں نے تے کہندیاں کی نے میریاں ماواں بہناں سن لو, میرے بھرا سن لو کی آندیاں نے. 3 میلاں خوشا عثمان گنیندا تے جتھوں پانی میں پار لے آواں, کرتا پاٹ گیا ہے موڈیاں تو ابا مشک جتھے میں چاواں. میں اس دفعہ عثمان غنی دا خوہ ویکھ کے آیا وا, مسجد نبوی تو کافی دور پہ جاندا ہے. اللہ اکبر اللہ. بیٹی فاطمہ کہندی ہے ابو جی 3 میلاں دور عثمان دے خوہ تو پانی بھر کے لے آنیاں, کچھ کرتا پاٹا ڈٹا سی حضرت, اور جتھے رگڑ مشک دی آوے اے بیٹی آ یارو پاک نبی دی عجب پوشاکاں پاوے. ابا پانی نو میں جد سر چاواں نت تازیاں ٹاکیاں لاواں, ادب و شرمو نال شرم دے میں پاسے ڈک دی جاواں. ابا جی عثمان دے خوہ تو پانی بھی بھر کے لے آنیاں, ابا جی چکی بھی چلانیاں, ابا جی حسن تے حسین نو بھی سنبھالنیاں, ابا جی علی دیاں بھی خدمتاں کرنیاں. یہ دے نال نال میریو بہنوں سن لو
फातिमा फरमांदियां ने नाल नाल कुरान दे कई सिपारे भी पढ़ जानियां, कई सिपारे कुरान दे। मेरिया भैणां किन्ने सिपारे पढ़ दियां ने? अद्धी रात तक जिन्हें टीवी देखने उन्हें सिपारे की पढ़ने ने? अल्लाह अकबर अल्लाह। बई तुसी इंतजामिया वाले वाले ना वेख्या करो, इधर ही तवज्जो रखा करो। गल तां बनदी है, असर भी तां ही होंदा बंदा दिल ला के गल सुने ना। बच्चों की तो आदत है ना, चिड़ी भी फड़ के तो उन्होंने वेखना। सियाने बच्चे ना बनया करो, अल्लाह पाक सियाने बनन दी तौफीक अता फरमाए। आदियां ने अब्बा जी छाले पै गए, अल्लाह ते उस्मान दे खूह तो न पानी लिया लिया के लाशां पै गई ने। आप फरमाते ने बेटी गुलाम तो है ने, पर जेड़े बंदे अजे मसीते कुरान पै पढ़ते ने असहाबे सुफा उन्हां दा मेरे कोलों इंतजाम नहीं हो सकिया। अल्लाह अकबर अल्लाह। असहाबे सुफा दा अजे मेरे कोलों इंतजाम नहीं हो सकिया। आप फरमाते ने ए मेरी प्यारी बेटी रात नूं जदों अपने बिस्तर ते जाएं, ओ SHO साहब अपनी देखभाल ही आ रहे हैं, तुसी घबराओ ना, कोई ऐसा मसला नहीं। असी मोहतरम ऊपरले स्पीकर बंद किए ने, देख लो जी। साढ़े भी स्पीकर बंद ने, मोहतरम साढ़े स्पीकर भी तो बंद ने, ऊपरले नहीं चलाया, थले रख के चलाया, देख लो तुहाडे सामने। चलो आवाज और घट कर दो, बैठ जाओ भी, आवाज घट कर दो, असी थले रखे ने स्पीकर। हाँ बैठ जाओ भी, तुसी बैठ जाओ। अल्लाह करेगा स्पीकर वाले रोले निबड़ जाएंगे इंशाअल्लाह। अल्लाह पाक के दुआ करो, अल्लाह पाक कोई ने आवाज कट कर दो, बिल्कुल कट कर दो, सिर्फ मजमे तक आवाज रहे। भी बैठ जाओ, असी ते ऊपरले स्पीकर बंद किए ने, देखो मजमे तक स्पीकर लाए ने थले भी ज्यादा आवाज ना जाए। बैठ जाओ भी, बैठ जाओ तुसी बैठ। अल्लाह पाक तुहाडी मुहब्बत कबूल फरमाए, तुहाडा आना कबूल फरमाए। हुण मजमे तक ते आवाज साडी जानी चाहिए, असी ऊपरले स्पीकर इस वास्ते बंद किए ने, चलाए नहीं। बैठ जाओ भी। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, मैं भाई चुप करो तुसी। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने, ऐ मेरी प्यारी बेटी सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा, अजे ते मेरे को गुलाम देन जोगी तौफीक नहीं। अजे ते ओ बंदे जेड़े मस्जिद नबी च कुरान पै पढ़ते ने, जेड़े मस्जिद नबी च असहाबे सुफा ने, उन्हां वास्ते इंतजाम नहीं हो सकिया। अल्लाह अकबर अल्लाह। आप फरमाते ने, ऐ मेरी प्यारी बेटी जदों तू कम्मा कारा तो फारग हो जाए, अपने बिस्तर ते चली जाए। आप फरमाते ने अपने बिस्तर ते लेट के 33 बार सुबहान अल्लाह पढ़िया कर, 33 बार अल्हम्दुलिल्लाह पढ़िया कर, 34 बार अल्लाह अकबर पढ़िया कर। ये वजीफा धीए तू कर लिया कर, सारे दिन दियां थकावटां अल्लाह दूर फरमा देंगे। असी अगले जुमे ना जी इस तो भी थले कर देंगे, तुसी बेफिक्र होकर जाओ इंशाअल्लाह। बैठ जा तू, अब बैठ जाओ। अल्लाह पाक तुहाडी मुहब्बत कबूल फरमाए। बैठ जाओ, अब बैठ जाओ, जज्बे च नहीं आईदा, बैठ जाओ। हाँ अब तुसी जुमा नहीं पढ़ना, खराब करना जुमा, कम अज कम बैठ जाओ। अब बैठ अल्लाह, बैठ जाओ, चला देने, बैठ जाने, बैठ जाओ। मैं SHO साहब नूं अगे भी दरखास्त की थी भी इन्ने बंदे काबू नहीं आने ते तुसी जान के साडा माहौल खराब कर दो। हाँ बैठ जाओ। ज्यादा स्पीकर नहीं चलावांगे। ये SHO साहब जान के साडा मजमा खराब करना चाहते ने, ये साडी ताकत देखना चाहते ने, आवाम की ताकत, ते मैं उन्होंने फिर इल्तमास करांगा भी वो साडे नाल अच्छा ही सलूक करें। बैठ जाओ साथी सर।
اوپر سپیکر بند کر دو تھلے چلا دو تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا بھی بیٹھ جاؤ بات کر لینے تھلے والے چلاؤ صرف اوپرلے نہیں چلائے قانون اساں ہاتھ چ نہیں رہنا انہاں اگر لے لیا تو انہاں دی مرضی انہوں نے ساڈا مجمع خراب کرنے دی کوشش کی اللہ پاک انہوں نے جزا خیر دے اللہ اکبر اللہ تو بات دور چلی گئی اللہ دے پاک پیغمبر نے اپنی پیاری بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو فرمایا اے میری پیاری بیٹی رات نو نا جدو تو اپنے بستر تے جائیں آپ فرماندے نے 33 بار سبحان اللہ پڑھ لیا کر 33 بار الحمدللہ پڑھ لیا کر 34 بار اللہ اکبر پڑھ لیا کر آپ فرماندے نے اے میری پیاری بیٹی سارے دن دیاں اللہ تیریاں تھکاوٹاں بھی دور فرما دیں گے ساری رات عبادت چ گزرے گی اللہ پاک سانو بھی پڑھن دی توفیق عطا فرمائے اور میں آخری گل کر کے خطبہ ختم کر لگا توجہ کرو بھی دوستو بیٹھ جاؤ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک دن صحابہ میرے نبی بیٹھے سن آپ فرماندے نے میرے صحابیوں بیٹھ جاؤ میں آج قرآن کریم دے تانوں 10 پارے سنانے نے صحابہ بیٹھ جاندے نے اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے صحابہ بیٹھ جاندے نے بیٹھیاں میرے مصطفیٰ نے فرمایا میرے نبی نے پڑھیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد آپ باتاں کرتے ہیں اللہ دے پاک پیغمبر چلے گئے صحابی کہندا سونیا تساں تے وعدہ فرمایا سی میں قرآن پاک دے 10 پارے سناواں گا 10 پارے نہیں سنائے آپ فرماندے نے کیا میں تانوں سورہ اخلاص نہیں سنائی قل شریف نہیں سنایا آپ فرماندے نے جڑا بندہ قل هو اللہ احد اے پوری سورت ایک بار پڑھ لیندا ہے اللہ پاک اونوں 10 سپاریاں جنہ ثواب عطا فرماندے نے 2 بار پڑھے 20 سپارے 3 بار پڑھے 30 سپارے 10 بار پڑھے سونے چاندی دیاں اٹاں دی ایک کوٹھی بن جاندی ہے 100 بار پڑھ لے اللہ پاک 60 سالاں دی زندگی دے گناہ معاف فرما دیندے نے اے بھائیو قرآن ہے ادھر پیار کرو گے دنیا بھی سمر جائے گی اگلا جہان بھی سمر جائے گا ساریاں کتاباں اس مہینے چ نازل ہوئی نے تورات بھی زبور بھی انجیل بھی ابراہیمی صحیفے بھی اور قرآن بھی اللہ پاک نے اس مہینے چ نازل کیتا ہے دعا کرو اللہ اور رات قسمت فرما دے انشاءاللہ وہ رات قسمت ہوگی نا دنیا بھی بن جائے گی اگلا جہان بن جائے گا زندگی دے اللہ سارے گناہ معاف فرما دیں گے آخر دعوانا الحمدللہ رب العالمین اللہ اکبر اللہ ناظم نے بھائی یا 100 روپیہ دے رہا ہے بھائی اصغر صاحب 50 روپیہ دے رہے ہیں اللہ تعالیٰ قبول فرمائے تیرا کن ہے بھائی ریاض برخوردار ریاض 50 روپیہ دے رہا ہے اللہ تعالیٰ قبول فرمائے بھائی بھائی اسماعیل 100 روپیہ دے رہا ہے اللہ تعالیٰ قبول فرمائے اللہ برکت فرمائے بھائی ابراہیم ماشاء اللہ 100 روپیہ دے رہا ہے اللہ پاک قبول فرمائے بھائی 200 روپیہ دے رہے ہیں بھائی پولے واسطے دعا کرو اللہ نیک اولاد عطا فرمائے بھائی محمد ارشد سیاد پور تو 100 روپیہ دے رہے ہیں اللہ تعالیٰ قبول فرمائے اللہ برکت فرمائے ماشاء اللہ بھائی یاسین 100 روپیہ دے رہا ہے اللہ تعالیٰ مجمع دے وچوں پیسے کٹھے کر لو نا ساتھی کئی بچے کھڑے ہو جاؤ یہ ہونا جامد آپ کو آگے کھلوے گا میاں سلیمان صاحب 100 روپیہ دے رہے ہیں اللہ تعالیٰ قبول فرمائے بھائی آدم صاحب 100 روپیہ دے ہیں اللہ برکت فرمائے پریشانیاں دور فرمائے بھائی اکرم ماشاءاللہ 500 روپیہ دے رہے ہیں اللہ کاروبار برکتاں فرمائے مولوی منشا صاحب 100 روپیہ دے رہے ہیں اللہ تعالیٰ قبول فرمائے ساڈے ڈاکٹر اسلم صاحب دا 100 روپیہ آندا ہے اللہ نیک بچہ عطا فرمائے حافظ صاحب شفا فارمیسی والے اور ساڈے ظفر صاحب انہوں نے 100 روپیہ آندا ہے اللہ تعالیٰ برکت فرمائے رحمت فرمائے ساڈے شہزاد بک ڈپو ہے نا کتاباں والی دکان کنگن پور روڈ تے ڈاکٹر رفیق صاحب وہ ہر جمعے 100 روپیہ بھی دیندے نے
اج انہوں نے 1000 روپیہ دیتا ہے ماڑو 100 روپیہ دے رہے ہیں ماشاءاللہ. ڈاکٹر رشید صاحب نے 1000 روپیہ دیتا ہے, کہنے اگلے جمعے پھر 1000 دیاں گا. دعا کرو اللہ شفا عطا فرمائے, اللہ ہر قسم کی بیماری کو محفوظ فرمائے. انتظام کرنا بابے اکبر کی قبر اللہ نور نال منور فرمائے. ساڈے حاجی ملک نذیر صاحب انہوں نے ہر جمعے 100 روپیہ دین کا وعدہ کیتا ہے. اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. بھائی بیٹھ جاؤ بچوں, بیٹھ جاؤ, شاباش. ساڈے حاجی جوید صاحب 24 روپیہ دی لے کے آئے نے. بھائی اسحاق 24 روپیہ دی لے کے آیا, اللہ برکت فرمائے, اللہ رحمت فرمائے. حاجی منشا صاحب 100 روپیہ لے کے آئے نے. ساڈے اشرف قسط ہاؤس والے نے جڑے 20 روپیہ دی قسط کیتی جنہاں نے 100 روپیہ دے رہے ہیں, اللہ قبول فرمائے. بھائی طارق 100 روپیہ دے رہے ہیں, 400 بقایا دیا جی نا تیرا سجوارا ڈوگر انہوں نے 100 روپیہ دیتا ہے. اللہ پاک قبول فرمائے, اللہ برکت فرمائے. بھائی صدیق واسطے دعا کرو, اللہ کاروبار برکت فرمائے, پریشانیاں دور فرمائے. شیخ عبد اللطیف صاحب واسطے دعا کرو, اللہ انہوں دی قبر نور نال منور فرمائے. بھائی نذیر نے 100 روپیہ دیتا ہے, اللہ تعالیٰ برکت فرمائے, رحمت فرمائے, پریشانیاں دور فرمائے. رانا محمد یعقوب صاحب رائے ونڈ تو آئے نے 500 روپیہ دے رہے ہیں, اللہ تعالیٰ قبول فرمائے. بھائی شوکت سردار شوکت صاحب وہ جمعہ پڑھنے واسطے آئے نے, اللہ پاک آنا قبول فرمائے. نالے انہوں نے جڑے بزرگ بیمار نے اللہ صحت عطا فرمائے. جن بھی دوست بیمار نے نا, کئی میری ماواں بہناں صبح دیاں آ کے, کئی دوست بزرگ دعا واسطے کہہ کے گئے نے. دعا کرو, جڑی جڑی بھی دعا کسی نے کہی ہے نا اللہ قبول فرما لے. حاجی نور احمد صاحب 100 روپیہ دے رہے ہیں, دعا کرو اللہ پاک صحت عطا فرمائے. ماسٹر اسکر صاحب بیمار نے, دعا کرو اللہ شفا عطا فرمائے, اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے. بھائی رحمت اللہ صاحب ہر جمعے ماشاءاللہ 100 روپیہ دے رہے ہیں مولانا بشیر صاحب دے, اللہ بزرگاں دی قبر نور نال منور فرمائے. یہی نیک اولاد دا فائدہ ہوندا ہے, اللہ پاک سارے دے بچیاں نو نیک بنا دے. وہ صدقہ خیرات کرن گے نا انشاءاللہ والدین نو قبر ثواب ملدا رہے گا. اللہ پاک توفیق عطا فرمائے. جنہاں دوستاں نو جگہ ادھر نہیں نہ ملی, ادھر جگہ خالی آ جان اللہ دی توفیق نال. اللہ بھائی سارے دی محبت قبول فرمائے. اللہ اکبر, اللہ 100 تے الحمدللہ. بھائی عبدالستار 200 روپیہ دے رہے ہیں, اللہ تعالیٰ قبول فرمائے, اللہ برکتاں فرمائے. بھائی مقبول 100 روپیہ دے رہے ہیں, اللہ قبول فرمائے. ایک میری بہن نے کوکا کا لیا ہے, اللہ تعالیٰ برکت فرمائے, رحمت فرمائے. بیبیاں والوں ماشاءاللہ پیسے آئے نے. بھائی عبد الوہاب دودھی وہ پیسے کٹھے کر رہے ہیں, دعا کرو اللہ نیک بیٹا عطا فرمائے. حاجی سرور کریانے والا انہوں نے 150 روپیہ کا لیا, اللہ تعالیٰ برکت فرمائے, پریشانیاں دور فرمائے. حاجی منشا صاحب ماشاءاللہ پیسے لے کے آ رہے ہیں, اللہ تعالیٰ قبول فرمائے. میری ماواں بہنوں نے پچھلے جمعے 8000 روپیہ کٹھا کیتا ہے. ایتکی بھی انہوں نے چاہیے بڑھ چڑھ کے حصہ لین, کوکے کا کے ڈنڈیاں ڈنڈیاں نا اللہ دے راستے دے اندر دے دین, اللہ تعالیٰ قبول فرمائے. کئی دوست بڑے شوق نال اللہ دے راہ مال خرچ کرتے ہیں. میرا بھائی حمید جنہاں دی قصور روڈ تے دکان ہے نا, انہوں نے 1000 روپیہ دیتا سی سبا واسطے, اللہ تعالیٰ قبول فرمائے, اللہ برکت فرمائے. بھائی ابراہیم صاحب صبح دے بلکہ رات دے تمبو لان ڈے نے, جڑے دوست رات دے لگے نے نا, بھائی محمد علی صاحب, احمد علی صاحب, بھائی اکرم, بھائی شریف, ساڈے فوجی عبدالرزاق صاحب اور دیگر ساتھی برخوردار پرویز, کئی ساتھی صبح دے لگے نے. بھائی عبد المجید 100 روپیہ دے رہے ہیں, دعا کرو اللہ انہاں دے بزرگاں دی قبر نور نال منور فرمائے. یہ ساتھی جڑے رات دے لگے نے نا, کئیاں دے مینوں نام ہی نہیں یاد, دعا کرو اللہ پاک انہاں دی محنت قبول فرما لے. آپ بے لوس کئی بندے آندے نے, کئی ساتھی آ کے نا ایسے کام کرتے ہیں نا, تے کئی انہوں نے آندے نے تانوں مولوی شریف 200 روپیہ دیندا تاں تسی کام کردے. یعنی کہ نہ آپ کام کرتے نہ کسی نو کرن دیندے. یہ تے گل میں جمعے دسی ہے نا بھی لوگ انہیں پریشان. کوئی دوست پیار محبت نال نا, مینوں انہاں دے نام تک دا بھی نہیں پتا, محلے تک دا بھی نہیں پتا. راتی میں 9 بجے مسجد آیا, وہ اتنے جناب تمبو تار رہا سی, کوئی مٹی پدری کر رہا سی, کوئی صفا کھلار رہا سی. صبح نماز پڑھ کے کئی دوست لگے سن, اللہ پاک انہاں دی محنت قبول فرما لے. پیسے تے الحمدللہ تساں بڑے دیتے نے, اللہ پاک برکت فرمایا. پچھلے جمعے 50000 ہویا سی, اس تو پہلے جمعے 50000 ہویا سی.
میں ساتھیاں نو اس واسطے دس رہا کہ کئی ساتھیاں ذہن چ پتہ نہیں کنے پیسے ہوندے نے، تھوڑے ہوندے نے یا بہتے ہوندے نے. انشاءاللہ اب قریب ہی جدو اللہ پاک نے توفیق دیتی نا اسی مسجد دیا بنیاداں پران گے. اب دیکھو اسی نال کمرہ تعمیر کر لیا، اور بھی کمریاں دا پروگرام ہے جنہاں دوستاں نے حصہ پایا نا، اللہ اپنی بارگاہ چ قبول فرمائے. اور میں تمہیں زیادہ کچھ نہیں کہنا، صرف نا 10,000 اٹ چاہیے. 10 بندے اینے مجمع چ اور جتوں تک نظر جا رہی ہے 10 بندے صرف چاہیے نے جڑے 1,000 اٹ دے دیں. انشاءاللہ جنہاں نے اتنے اٹاں لائیاں نا انہاں دا سودا جنت نال ہونا ہے. ایویں سمجھو جی میں جنت دیاں اٹاں لانیاں نے. اللہ پاک توفیق عطا فرمائے، اللہ کاروبار دے اندر برکتاں فرمائے. بھائی شوکت گاڈرا والا انہوں نے 100 روپیہ بھیجا ہے ماشاءاللہ. برخوردار ندیم 1000 روپیہ دے رہے ہیں. اللہ انہاں دے بزرگاں دی قبر نور نال منور فرمائے. ایک بچہ 100 روپیہ لایا ہے، ایک اور بچہ پیسے لے کے آیا، اللہ تعالیٰ قبول فرمائے. ہاں جی 10,000 اٹ صرف چاہیے. 10 بندے کھڑے ہو جان یا 20 بندے کھڑے ہو جان انشاءاللہ کوئی مسئلہ ہی نہیں اللہ دی توفیق نال. ماشاءاللہ بھائی عبد المجید پٹواری صاحب انہوں نے 5,000 اٹ 5,000 اٹ ماشاءاللہ. بھائی عبد المجید صاحب نے نا ساڈے پٹواری ہلکے دیکھ لو انہوں نے 5,000 کہتی. اللہ قبول فرما لے. تے 5 تسی سارے بھی نہیں دے سکتے جی، انشاءاللہ دین گے دوست اللہ دی توفیق نال. بیٹھ جاؤ. 1000 روپیہ بھائی زبیر صاحب میرے ایک دن نہ چھتی نہیں آتا. بھائی زبیر صاحب 1000 روپیہ کہہ رہے ہیں، اللہ تعالیٰ قبول فرمائے. ساڈے مشرف صاحب جنہ دی ورک شاپ ہے نا چونڑیاں روڈ تے وہ 500 روپیہ دے رہے ہیں. اللہ تعالیٰ برکت فرمائے، رحمت فرمائے، ہر قسم دی پریشانی کو محفوظ فرمائے ماشاءاللہ. بھائی زبیر صاحب نے اٹاں واسطے 1000 روپیہ کہہ دیتا ہے. اور کہڑا ساتھی جڑا کہندا ہے بھی میں ساڈے چوہدری سعید صاحب ماشاءاللہ لاہوروں آئے نے جمعہ پڑھنے واسطے. لو وہ کہہ رہے ہیں بھی 5,000 ماشاءاللہ وہ 5,000 اٹ کہہ رہے ہیں. اللہ تعالیٰ قبول فرمائے، اللہ برکت فرمائے ماشاءاللہ. بھائی ارشد صاحب 1000 روپیہ اٹاں واسطے دے رہے ہیں. اللہ تعالیٰ قبول فرمائے، اللہ برکت فرمائے، رحمت فرمائے. ہاں جی اور کو ساتھی ہے بھائی 100 روپیہ دے رہے ہیں اٹاں واسطے. اللہ تعالیٰ برکت فرمائے. اور کو ساتھی ہے جڑا کہ میں مطلب 500 دینا یا 1000 دینا اٹاں واسطے. اللہ پاک دی توفیق نال جنہوں نے اللہ نے توفیق دیتی ہے نا انہیں انشاءاللہ ضرور کہنا ہے. اللہ پاک کی دعا کرو اللہ برخوردار پرویز اللہ نیک بیٹ فرمائے. بھائی ابراہیم حاجی ساق صاحب، ڈاکٹر اسلم صاحب، بھائی مقبول صاحب اور کئی ساتھی جنہوں کو بیٹے نہیں دعا کرو اللہ بیٹے عطا فرمائے. عبد الوہاب دودھی بچیاں نے اللہ پاک بچہ بھی عطا فرمائے. ماشاءاللہ خان صاحب کی نا تھوڑا بھائی حسن خان کہندے نے شام کو ساڈا پٹھا ہے اسی 4,000 اٹ پجا دیاں گے. اللہ پاک قبول فرمائے، اللہ برکت فرمائے، رحمت فرمائے. دیکھو نا کتوں چل کے شام کو ٹو آئے نے جمعہ پڑھنے واسطے تے 4,000 اٹ کہہ گئے نے. اللہ پاک انہاں دے پٹھے چ برکت فرمائے، ہر قسم دی پریشانی کو محفوظ فرمائے. ہن درد دل نال دعا کر دیو اللہ پاک برکت فرمائے، رحمت فرمائے. بھائی شوکت 50 روپے دے رہے ہیں، اللہ تعالیٰ قبول فرمائے. الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. اشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد وبارک وسلم وصلی علیہ. اکثر رکے جڑے نا دعاواں دے رکے نے دعا کرو بھی جڑے جڑے کسی ساتھی دی خواہش ہے نا اللہ نیک پوری فرما دے، بیماراں نو اللہ شفا عطا فرما دے، بے اولاداں نو اللہ پاک نیک اولاد عطا فرما دے. ایک بہن بار بار کہہ رہی سی میرے بیٹے واسطے دعا کریا جے، اور بھی کئی بہناں کہہ دیاں سی سارے واسطے دعاواں کر دیو.
جو نیک خواہشاں نے اللہ پوریاں فرما دیں. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللهم اشف مرضانا مرضى المسلمين. اللهم انك عفو تحب العفو فاعف عنا. رحمتك نرجو فلا تكلنا الى انفسنا طرفة عين. اللهم اسق عبادك وبهائمك وانشر رحمتك واحي بلدك الميت. بھئی کئی ساتھیوں نے پروگرام ہے مینوں اطلاع ملی ہے انہوں نے پروگرام بھی نماز تو بعد تھانے جاواں گے. تھانے تہاڈی جو لوڑ پے گی نا انشاءاللہ ضرور بلاواں گے. ہن میں SHO صاحب نال آپ ہی گل کر لاں گا بھی تسی سانو خواہ مخواہ پریشان کر دے جے تانوں تھانے جان دی اجے لوڑ نہیں. جدوں لوڑ پے گی نا انشاءاللہ پھر ایڈا وڈا سیلاب روک نہیں سکن گے. اسی تے آنے ہاں کرامانسی نال کہنے ہاں شرافت نال انشاءاللہ اگاں او مینوں امید ہے انتظامیہ والے ایسی حرکت نہیں کرن گے. انہوں نے ساڈا پچھلا جمعہ بھی خراب کرن دی کوشش کیتی ہے اج بھی جمعہ خراب کرن دی کوشش کیتی. یہ گل چٹ تے لکھ کے بھی مینوں بھیج سکتے سی اسی سپیکر چلو بند ہی کر دیں لیکن انہاں ساڈا مجمع خراب کرن دی کوشش کیتی. انہاں نوجوانوں نوں اشتیاق دلوان دی کوشش کیتی ہے. اللہ دا فضل ہو گیا اگر کوئی نقصان ہو جاتا تو تھانے دار دی بوٹی بھی اتنے نہیں سی لبنی. کوئی نقصان ہو جاتا نا تو ذمہ دار SHO سی. تے میں اللہ دا شکریہ ادا کرنا کہ اللہ پاک نے فتنے کو بچا لیا ہے اور انشاءاللہ تسی بڑے حوصلے نہ رہنا ہے. کوئی ایڈا مسئلہ نہیں اسی سارے انتظام خود کر لیں گے. اللہ تہاڈا میرا بھلا فرمائے. سبحان علماء اکرام کی کیسٹوں کا مرکز ظفر کیسٹ اینڈ CD ہاؤس سی بلاک شیروانی ٹاؤن اکاڑا. موبائل نمبر 030069538681. الحمدللہ ہماری صاف ریکارڈنگ اگر مشہور ہے تو یہ ہمارے والدین اور آپ بھائیوں کی دعاؤں کا نتیجہ ہے. ظفر کیسٹ اینڈ CD سینٹر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. یہ تقریر آپ ہمارے YouTube چینل اقرا وائس سے سن رہے ہیں. اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے YouTube چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں. اقرا وائس. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.